اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الاعراف، رکوع 13 دا نچوڑ۔ اس رکوع دے اندر فرمایا گیا ہے کہ زمین چ رہن آلیاں سب پچھلیاں قوماں دا انجام بڑا عبرتناک ہویا اور اوہدے اتوں عبرت حاصل کرن دی ایہہ رکوع چ تلقین کیتی گئی ہے، نصیحت کیتی گئی ہے کہ اوہناں دا جیہڑا بھیڑا انجام ہویا سی، اوہدے توں عبرت حاصل کرو۔ جیہڑی قوم وی اللہ دی نافرمانی چ حد توں ودھ جاندی ہے تے اللہ اوہنوں ہلاک کر کے عبرت دا نشان بنا دیندا ہے۔ اللہ سانوں نافرمانی توں بچائے۔ تے اس رکوع دے اندر حضرت موسیٰ علیہ السلام دا تفصیل نال واقعہ بیان شروع کیتا ہے۔ اوہناں نے فرعون دے سامنے آپ دے رسول ہون دا اعلان کیتا، معجزے وکھا کے آپ دے رسول ہون دی سچائی نوں ثبوت دتے۔ اوہناں کولوں مطالبہ کیتا کہ بنی اسرائیل نوں آزاد کر دیوے تے مصر وچ جان دی اجازت دے دے۔ سچ فرمایا پیارے اللہ تبارک و تعالیٰ۔